تو عرش تے وسط ہے رب اکبر تیرا ڈھیر مقام عظیم ہے جہانگیر صاحب تو عرش تے وسط ہے رب اکبر تیرا ڈھیر مقام عظیم ہے تو حاکم کل محکوم ہے دنیا کی ہر مسلم تسلیم ہے بھانے دکھ ہومن یا سکھ ہومن اور تے کیتے خود تقسیم ہے اور کیوں دکھ نادام دا بکسا بن گئے تیری ذات رحیم کریم ہے ایک نمہ جدوڑا سائی سکندر جانا صاحب بیلی بن کے نال شریکان دے میرا سجن دوین دے پو نہیں بیلی بن کے نال شریکان دے او میرا سجن دوین دے پو نہیں کروا دے توڑ نبھاؤن دے وقت مکر بجیدہ ٹھو نہیں کان سجن کے جندن سجنہ دی انہیں بھرم دے تخت اٹھو نہیں ہوئے وقت نیویاں سجنہ دے نادام پریدہ ٹھو نہیں ہائے پیتل تے سونا بنیا ہوتے ہیں ہوئی پرک تے پان بھی لے گئی اگے ڈٹا نو چڑھ کے بٹھی تے او تک اصل سراف دے پہ گئی جانا صاحب کسے گانے وہاں سوالو رکھنا تیری اگلی قدر نہ رہ گئی اور لتی چمک تے پاک نادان ہوئے تیری قیمت ڈاندی ڈھہ گئی یہ نٹھیا خواب بسیبیاں دی او دی کاک تعبیر نہ سچ نکلی بم سنگت دی سمجھی سونے دی جا ٹوٹ کی بالکل کچ نکلی یہ نٹھیا خواب بسیبیاں دی او دی کاک تعبیر نہ سچ نکلی ٹوٹے اب دے شیشے ہنوا تو تصویر محفوظ نہ بچ نکلی بارہ دین تو دوڑا لاتا پہ دوڑا بڑا قیمتی آ بارہ چلو اللہ دا مرید جاؤ جی اللہ ہاں بھائی چاہے صاحب دی بڑی دیر چسنی فرمائے چاہے صاحب بھائی ایک بندہ ملاقات ہے دینا کوئی بس نہ چلے بندہ چودری تبستا اس کچھی دلیل پا لے سکے دبالی انتجامہ کسائیاں کوئی چھڑنا دروازہ معبود کھٹکایا مار مرسا بندہ آیا انہا کھلائی کون چھایا ملن آئی جس لوگ پتہ لگا بہار دی تو اتنا مسئلہ پیروں ننگوں نکتی لوش کوئی نہ نہیں انہوں نے اس راشق دیندہ عدم کاٹ کے عبد سیاہ ہوندوں تن دھوپتو سجن بچائی ہاں کون سے شمس دے سہ لیا میں ٹھڑ سرکار نپائی ہاں ننگے پیر جناب دینا سر دے برسات ضرور بسائی ہاں اور بندے ویت دے رہ نادان میں دے تیری ان میں ٹھاٹ بنائی ہاں اس آتے یار غریب ہو گئے آدھا نہیں تو سکیا میں کیے پہ دیتا آدھا اللہ جانتا ہے پینا میں کوئی نہیں تیری خاطر شہر بھی نیندہ ہے جانا صاحب اللہ جانتا ہے پینا میں کوئی نہیں تیری خاطر شہر بھی نیندہ ہے تیرے باہ اتدار دنوے بندیاں اس واسطے روز اویندہ ہے گھر کدی نہ لے گئے قسم چوال ہے اور جو کچھ نادان ٹہیدہ ہے تیر شہر دے چڑیاں کامانوں ڈھلٹی گر بھی چھڑیندہ ہے تیرا صحیح پر تیری ایک ملاقات دا قسم خدا دی نشہ سہ دے چڑھے آراندہ ہے میرا روح تسکین تو خوش ہو گندہ ہے علی لولوں ٹھرے آراندہ ہے میرے گھر تے شرف قدم جے بخشو گھر رونکاں بھرے آراندہ ہے بلے جیدیاں تک نادان لے نحمدہ پھوٹ کے مرے آراندہ ہے اکھی نوٹ ملیتا حلفی آنا تیرے نقش نسیدے راندن تیرے ناندے پھر سواب سمجھ کے صبح شام کریندے راندن پھر خوابت ملنا آدان منجو اتانی عدب کریندے راندن تیرے سجن پیار نشیاں تو کس قدم پٹیندے راندن
بستیاں ویٹ کے آوان دن میرا سجن وجیدہ لوگ نہیں بھائی مولا بندے بستیاں ویٹ کے آوان دن درباری صاحب میرا سجن وجیدہ لوگ نہیں اللہ رزق کچبر کا دمنی پاندے لب دیتیاں ویدہ لوگ نہیں چنگے وقت سجن رکھیتے ہیں ساٹھ کھٹنا بندہ توگ نہیں تسے پانی پینا دان لمن دریا کوئی نہیں دے دریاوی مل دین آپس میں جیسے میرے بہت اچھے دوست مسعود مخلص صاحب روشن جایا صاحب جناب سکندر جاڑا صاحب مارنور صاحب بابے طالب دا پھلو میں کہ گاہ کے اتمندی میں فرمائش باندھیں بھائی دریاوی مل دین آپس میں سوکو نادان بلا کے دریاوی مل دین آپس میں سوکو نادان بلا کے اظہار کریں دن اودران دے توفان دے روپ اچ آکے چھڑ عید دے دے بھی نو ملدا اور بہتر سا گلنا لاکے تیرا ہو کے اشارت بستا ہاں نادان میں پکیاں لاکے جڑا صاحب تو وسط ہے تاج محلہ وچ پکی واسطے چھو پھرے ہوئی نہیں شوقین جناب دی قربت دا اکلا دا رام دی توئی نہیں تیری کوئی نہ اشارت وچ فرق ہوندا میری سیٹ سے قدم رکھی ہوئی نہیں پوی لوڑ تے پکیاں حاضر ہیں جنہ شاہی نادان میں ہوئی نہیں آپ چلے لگے ہاں حضری فرمائش بتیگی کوئی نو توڑ دے ساکلب دے تو ہر بج پاگل پانتوں میں مندہ ہاں کے نہیں لاندے وقت لایا نیدے امانتوں او مر گئے ہنجر دیندے ہے کب بوٹیاں اپنے تانتوں تو اجے نادام زمین تے وطن ہے بندے ہو کے آگئے چاندوں شک ہوندہ چاندے راندے ہو کئی بچیاں سال ہو گئے میرا سجن زمین تے دستے نمتائی حال بے حال ہو گئے ترسانی شکل پیاری تو ترسانی شکل پیاری تو میرے صفحہ مال ہو گئے تائی چھو نادان پریدے نم اچھے ڈھیر خیال ہو گئے تی تو سجن کائنات دے سوکچا وارا خوشبو ہر باغ دے پھول دی صدا خوش سرکار نو میرے کان یان کائنات دے مول دی ساڑھے کان علاج دیدار تیرا ہر مرض مریض دی گھل دی کیرا جادو کر نادان نو چھڑے نہیں جات جناب دی بھول دی جڑا سا میرے امن دا قاتل تا زندگی چلا دور کائنات دے دکھرانی تصدر رنگ دے راج میرے امن دا قاتل تا زندگی چلا دور کائنات دے دکھرانی حسرت دے باغ دی رونق مانے محفوظ امید دے رخرانی صدر رنگ دے راج نصیب ہونی نہ لندے بے دے بھوکرانی اور سمجھایا دکھ میں نادان دا ورسہ سے چل رچ مقصوم دے سوکرانی